صاحب علی صاحب, جناب چوہدری رحمت خان مرحوم آئمہ لادیاں, انہاں دی جوگ نے 10 منٹ وچ 100 تے 68 پھیرے جی, 100 تے 68 بجالی بنن گے. میر فضل احمد مرحوم کریم پورا دے عزیز, اور اس بعد حاجی چوہدری راسم خان لہڑی آزاد کشمیر, چوہدری محمد اسحاق مڈیالا گجرات, چوہدری محمد یوسف مرحوم موٹا شرکی, 5 روپیہ پے کرو جی. تھینک یو ویری مچ.